اللہ شفا دیون تے آوے تے دیرا نہیں لینا، اللہ بیمار کرن تے آوے تے کھٹڑے تے بہن اللہ بندہ تلے لاندا پیا، موہ نکھتی گئی اس تے ساری زندگی نہیں ٹر سکیا۔ اللہ بیمار کرن تے آوے بندہ سواری تے بہن لگے چوک نکل گئی تے ساری زندگی مہرے دا مسئلہ بن گئے۔ اللہ شفا دیون تے آوے ساڈے علاقے دا بندہ جے کو مہرے دی تکلیف ہے اتھو کنے لاہور اسپتال چاہ گئن اتھاں ڈاکٹر نے لا علاج کر دیتے، پیسے غریبیں کے کہنان انہیں کہ اپریشن تھی سی واپس پیندیان، رستے دے اندر کوئی دھکا پیا دھکے دے اتے گاڑی دا دھک لگے، بندہ پیچھو مریض جڑا لیٹا ہویا آئی وہ گاڑی دی چھت نہ لگے جو ولا جو تلے تھے مہرے ٹھکے گئن تے اللہ شفا دے دیتی ہے۔ تساں کھل دے ہو پر میں اللہ دی طاقت دا شکر ادا کرنا، اللہ جڑے غریب کے اپریشن دے پیسے کہنا ایک دھک دے کے شفا عطا کر دیتی ہے۔ شفا دیون والا بھی اللہ ہے تے جڑے ویلے بیماری آوے اپنے رب کو نہ بھلایا کر۔ اللہ فرمے دے ایوب نبی سارے نال رابطہ بیٹھے کریں سادی رحمت انتظار جائی، کیڑا مریض ہے جڑا اللہ اللہ کرے تے اساں کو شفا چا دیوں، کیڑا مریض ہے جڑا سارے نال یاری چلاوے اساں دی جلدی بیماری دور کر دیوں۔ اساں اعلان چا کیتے اور کز برجلک، اے میرا پیارا ایوب اے جی میں ستے پیو بیماری دی حالت اپنے پیر گزر رگڑو، اللہ دیں میں رگڑے نے تے پانی نکلن لگ گئے، چشمہ پھٹ پے، اسائیں کہ ہاضا مغتسل، اے غسل خانہ آئی، اے کیا آئی موٹر لگا دیتی ہیں مغتسل، حکا پمپ لگا پئی، مغتسل واٹر پلانٹ لگا پئی، مغتسل خوہ کٹ دیتے ہیں پانی دا۔ اچھا اللہ کیا کراں، اللہ پاک نے فرمایا دو کم کر، ایک تا اے سمجھے جرا پانی بھی بارے دون ٹھڈا بھی ہے وشراب حلال بھی ہے پی بھی سکدیں، پی تے آپ اپنے جسم تے سٹ بھی صحیح یعنی دھاں بھی صحیح تے پانی رج رج پی بھی صحیح۔ دیکھ اساں کیا کریں دے ہیں، حضرت ایوب نبی چشمہ پانی دا جاری ہے، اللہ دے اے قرآن پڑھ تے کو پتہ لگ سی بیماریاں دور کرنا لکھاؤں ہے، قرآن پڑھ تے کو پتہ لگ سی بیماری دے ایام شفا دے اسباب پیدا کرنا لکھاؤں ہے۔ اللہ دے اساں کے غسل خانہ آئی اے پانی دا ذریعہ آئی اندے نال دھاں بھی صحیح تے ٹھڈا ٹھڈا پانی پی بھی صحیح، اللہ دیں میں پانی پین دے گئے دھندے گئے۔ اساں حضرت ایوب دیاں بیماریاں دور کر دی چند سے تے بیماری دی حالت بیویاں مر گیاں، بیماری دی حالت اولاداں مر گیاں، بیماری دی حالت مال مر گیاں، بیماری دی حالت جانور مر گئے۔ اساں کیا کیتے سے وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا، اساں دا اہل و عیال بھی واپس کر دیتا، اساں دا گھر بھی ولا دیتا، اساں دا بیویاں بھی ولا دی چن، اولاداں بھی ولا دی چن۔ یا اللہ سارا کچھ کیوں کیتا ہی اللہ دے رحمتاً منا، اے ساری طرف رحمت آئی، اللہ کیوں رحمت کیتی ہے، اللہ دے بیماری دی حالت ہے 18 سال دا عرصہ بیماری اجرائے گئے، سادہ در چھوڑ کے کہیں نبی دے بوہے تے بھی نہیں گیا، یا ادا سا کو پسند آئی ہے، اسا شفا بھی دیتی ہے تے رلیا ہویا گھر بھی بلا دیتے سے۔